اور رب عالم ہے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، ایک یہ سامنے ذرا بولو چاہتا رب دا ذرا آواز کرو ذرا، اے رب دا قرآن ہے جیدہ ہندو تو ایمان ہے وہ مسلمان ہے، جیدہ اس رب دی کلام دے تے ایمان ہے وہ مسلمان ہے، جیدہ ہندو تو ایمان نہیں وہ کافر ہے، وہ کافر ہے۔ تے نماز تے قرآن دے مسلمان تے نماز دے فرق کیے کافر دے وچ جب اذان ہوئے مسلمان کی کرتا ہے مسجد آنا نا جی، نماز ہوئے رب دی اذان ہوئے مسلمان تڑپ جاتا ہے، دوڑ کے مسجد میں آتا ہے کہ میں بھی اللہ کا شکر ادا کر رہا جو میرے خالق نے یاد کیتا ہے۔ کہ کافر کی کرتا ہے وہ آنا کرے مسجد میں بولو چاہ رہا تاجی مسجد کبھی آیا کافر اور یار تسی نماز پڑھ دے پہ ہو میں بھی پڑھ لاؤں، کوئی تسی زکاة دے پہ ہو اور میں بھی بڑھنا دے جاؤں، تسی خراب کر دے پہ ہو میں بھی بڑھنا خراب کر جاؤں، اور تسی حج کر دے پہ ہو میں بھی نام لے جاؤں، کبھی آنکھیں وہ کافر سادہ عمل نہیں کرتا، اسی مسلمان ہے کونہ کے عمل کرتے ہیں کوئی نہیں کرتے۔ مسلمان نماز تو بچھڑتا نہیں، ذرا غور کریا جی، مسلمان نماز تو بچھڑتا نہیں تے کافر نماز نو پڑھتا نہیں۔ مسلمان تے کافر دے وچ فرق نماز دا ہے، اے نوٹ کر لیا جی، مسلمان تے کافر دے وچ فرق نماز دا ہے، مسلمان نماز تو بچھڑتا نہیں تے کافر نماز نو پڑھتا نہیں۔ جے باقی تو مسلمان ہے تے نماز دے محبت رکھ، وَقُرَّةُ عَيْنِ فِي الصَّلَاةِ، میں نے مٹھے آقا دا فرمان ہے نماز میری اکھاں دی ٹھنڈا کر۔ جس محبوب دا کلمہ پڑھ کے بیٹھا ہے وہ محبوب آدھا پہ ہے نماز میری اکھاں دی ٹھنڈا کے، یہ واقعی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پیار کرنا ہے تو نماز دے پابندی کر، رب دے قرآن دے نال پیار کر، رب کعبہ دی قسم ہے جیڑی پریشانی ہے جیڑی مشکل ہے جو بھی پریشانی ہے جڑے رب دی نماز جا جا سے اس سر پر سجو ہو جائے کہ جھکا دے سے بلکی ہو سی رب بھی راضی تے شاہدار بھی راضی۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم، ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر، آمنت باللہ صدق اللہ مولانا العظیم، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین صلو علیہ وسلموا تسلیما۔ محبت دے نال ذوق و شوق دے نال، محبت دے نال ذوق و شوق دے نال، ادب و احترام دے نال، میٹھی آواز تے میٹھی زبان دے نال، میٹھی آواز تے میٹھی زبان دے نال آؤ سارے میرے نال مل کے حضور علیہ السلام دی ذات مبارکہ دے ہوتے درود و سلام دا نظرانہ چا پیش کرو، آؤ مل کے جا السلام والسلام علیکہ یا سیدی
نہ دنیا سے نہ دولت سے، نہ دنیا سے نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے یارو، خدا کو یاد کرنے سے تسلی دل کو ہوتی ہے یارو، خدا کو یاد کرنے سے۔ اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار کروڑا درود تاجدار مدینہ صاحب قلب و سینہ حضور محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے۔ عزیزان کرام، جیویں کہ تانوں پتہ ہے اج دا دن جمعہ المبارک دا دن ہے، اور اس مالک الخالق دی بارگاہ دے اندر سر بسجو ہون دا دن ہے۔ دعا ہے اس رب العالمین دی بارگاہ دے اندر جویں مینوں تے تہانوں اللہ رب العالمین نے جمعے دا دن نصیب فرمایا ہے اور اتنی سونی سعادت نصیب فرمائی ہے، دعا ہے اس مالک حقیقی دی بارگاہ دے اندر میرا مولا جویں اے بابرکت دن اسانو نصیب کیتا ہے، ایویں ہر مسلمان نو انسان کا نصیب فرما۔ تے جڑے لوگ نہیں آندے مولا انہاں نوں بھی اپنے در تے آن دی توفیق عطا فرما، انہاں نوں بھی اپنے در تے آن دی توفیق عطا فرما۔ پتہ چلیا مالک دا دروازہ تے ہر وقت کھلا ہے، آنا جانا تیرا میرا کم ہے، جنہ اسی اللہ دے قرب وچ آواں گے، جنہ اسی اودے قریب ہوواں گے، انی ساڈے تے رحمت وسے۔ تے آؤ رب دا قرآن پڑھیا ہے 21 سپارہ پہلی آیات مبارکہ، ان دے اندر میرے خالق نے میرے مالک نے کی فرمایا، ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ ایک تھوڑی جی تشریح کرنی ہے، آج تک جڑا سارا موضوع تے عنوان ہے وہ بھی ہے نماز کے متعلق۔ اور رب دا قرآن اعلان کیا کرتا ہے کہ نماز بے حیائی تے برائیاں تو بچاندی ہے، نماز بے حیائی برائیاں تو روک دی ہے، گناہ تو روک دی ہے، پر اسانے وال سارے کام ہیں۔ اے تو نمازوں میں پڑھی آنے ہیں چوری بھی کرتے پہیں، نمازوں میں پڑھی آنے ہیں زنا خوری بھی کرتے پہیں، نمازوں میں پڑھی آنے ہیں شراب بھی پیتے پہیں، نمازوں میں پڑھی آنے ہیں سود بھی کھاتے پہیں، نمازوں میں پڑھی آنے ہیں دوسرے کا حق بھی کھاتے پہیں، نمازوں میں پڑھی آنے ہیں چغل خوری بھی کرتے پہیں، نمازوں میں پڑھی آنے ہیں غیبت بھی کرتے پہیں، نمازوں پڑھی آنے ہیں دوسرے کا حق ماری آتے ہیں۔ اے تو نماز تو نہیں آتے۔ اور رب دا قرآن بھی سچا تے میرے میٹھے آقا دا فرمان بھی سچا۔ اے رب دا قرآن نازل ہویا ہے تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے، تے سانو کنے دسیا کہ اے رب دا قرآن ہے اللہ دے یار نے، سانو کنے دسیا کہ نماز فرض ہے اللہ دے یار نے، سانو کنے دسیا کہ روزہ فرض ہے اللہ دے یار نے، سانو کنے دسیا زکوٰۃ فرض ہے اللہ دے یار نے۔ یعنی دنیا میں ہر معاملات حرام حلال حق نہ حق یہ سارے چیزیں قرآن وچ ہیں، اور اگے تحقیق کرن والا انہوں پھیلاون والا تے دنیا تک پہنچاون والا کیڑی ذات ہے؟ محبوب دی ذات ہے۔ کیڑی ذات ہے؟ رب دے یار دی ذات ہے، رب دے محبوب دی ذات ہے۔ پتہ چلیا رب بھی سچا، او دا یار بھی سچا، او دا قرآن بھی سچا، یہ اگر جھوٹے تے اسی خود رب دا قرآن اسی نہ پڑھیے، نبی دا فرمان بھی اسی نہ سنیے، تے پھر کمی کیدے وچ ساڈے وچ ہوئی نا۔ رب کعبہ کی قسم ہے ساڈے
فقیر دا زبان میں شعر ہے جیڑا سندا حدیث و قرآن ہے ذرا بول چھڑنا سبحان اللہ جیڑا سندا حدیث و قرآن ہے رب کعبہ کی قسم خدا تازہ تھی دا ایمان ہے جیڑا سندا حدیث و قرآن ہے رب کعبہ کی قسم خدا تازہ تھی دا ایمان ہے وہ جیڑا منکر حدیث و قرآن ہے سمجھی وہ بے ایمان ہے جیندہ رب دے قرآن دے اتے ایمان ہے مدنی دے فرمان دے ایمان ہے رب کعبہ دی قسم ہے رب دے قرآن دی تلاوت ہوئے مدنی دے فرمان سامنے ہوئے جڑا مرد مومن ہے مرد مومنہ انہاں دے کرنے وچ آواز پہنچے تے انہاں دے ہاں کو ٹھنڈک ملدی انہاں کو سکون مل دے سکون تا مل دے جو اندر ایمان ہون دے آؤ رب دا قرآن کی اندر ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر بے شک نماز بے حیائی تے برے کاموں تو روک دیے بچا دیے گناہ کو دور کر دیے لیکن اسی نماز بھی پڑھتے پے ہیں نال سر پر سجود بھی ہوندے ہیں فجر دی نماز بھی جماعت نال پڑھتے ہیں ظہر دی نماز بھی جماعت نال پڑھتے ہیں عصر دی نماز بھی جماعت نال پڑھتے ہیں مغرب دی نماز بھی جماعت نال پڑھتے ہیں عشاء دی نماز بھی جماعت نال پڑھتے ہیں جمعہ 8 دن بعد آدھا وہ بھی جماعت نال پڑھتے ہیں سال کے بعد عید آدھی وہ بھی جماعت نال پڑھتے ہیں زکاة بھی دیتے ہیں خیرات بھی کرنے ہیں سارا کچھ کرنے کے باوجود فائدہ کیوں نہیں سکون قلب کیوں نہیں پتہ چلیا ساڑی نمازاں وچ فرق ہے ساڑی نمازاں وچ فرق ہے اگر صحیح معنی سر کا سجو ہو کے رب دی بارگاہ وچ جھک جائیے تو پھر تے مزہ آ رہا ہے پھر تے سکون آ رہا ہے آج کل لوگ کی سوال کرتے ہیں مولوی جی نماز پڑھنے کا خیال آ جاتا ہے نماز پڑھنے کا دھیان باہر چلا جاتا ہے او بھائی تو نماز پڑھنا ہے رب دی بارگاہ وچ اگر تینوں تھانے پیش کر دئیے ایسو جو دے دے دیسو دے دے تینوں پیش کر دئیے اتھے تینوں کب کبھی ہوتی ہے تینوں لرزہ داری ہوتی ہے تینوں خوف داری ہوتے اگر ایک انسان کی پیشی ہوئے وہ دے سامنے جاوے تینوں ڈر لگتا ہے تینوں خوف آتا ہے جڑا مانے کے حقیقی ساری کائنات دا وہ دے کہ تینوں خوف نہیں ہوتا وہ دے کہ تینوں یاد نہیں ہوتی پتہ چلیا نماز ساڑی وچ فرق ہے نماز ساڑی وچ فرق ہے تا کر کے نماز سانو فائدہ نہیں دیندی آؤ جنہاں لوگوں نے نماز دی پابندی کی ہے جنہاں لوگوں نے نماز دی پابندی کر کے نماز کو ادا کیتا ہے اللہ نے انہوں مقام کیسا ادا کیتا ہے اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام نے غلامہ در غور کرے آجے تیرے میرے مٹھے آقا تاجدار مدینہ صاحب قلب و سینہ معطر پسینہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے کل باروز قیامت ترائے گروہ ایسے ہونگے جنہاں دے چہرے ایک دی سورج واگو چمکے گا دوجہ دی چودری دے چند واگو چمکے گا تیجے گروہ دے چہرے جنہے ستارے واگو چمکے گا صحابہ کرام عرض دی یا رسول اللہ فدا قومی سونے آمن موڑے تھوڑی وضاحت فرما جو اے جنہے سورج واگو چہرے چمکر گے جنہاں دی چودری دے چند واگو چہرے چمکر گے جنہاں دی ستارے واگو چمکر گے انہاں دا کم کی ہوئے گا وہ نماز کس طرح پڑھن گے انہاں لوگ ایک مقام دے رتباتی میں میرے گھر سنیا سانو کے دس دیو صحابہ کرام نے عرض کی سنیا تسی کہتے ہو کل بروز قیامت ایک گروہ آوے گا جنہاں دے چہرے سورج وانگو چمکتے ہون گے جو دوسرا گروہ آوے گا انہاں دے چہرے چوڑی دے چن وانگو چمکن گے تیسرا گروہ آوے گا انہاں دے چہرے ستارہ وانگو چمکن گے سونے آقا ذرا ایک دسیا جے وہ کیڑے طریقے نال نماز پڑھتے سن تاکہ اسی بھی انج چپڑی اسی بھی انج پڑھی اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام دی غلام ذرا غور کریا جے تیرے میرے میٹھے آقا تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا غلامو ہلے اذان نہیں ہوندی میرے غلام کچھ ایسے ہون گے جنہاں دے چہرے سورج واگو چمکن گے انہاں دا کام کی ہوئے گا انہاں دا طریقہ کار نماز دا کی ہوئے گا اذان تو پہلے وضو کر کے مسجد
اندر بیٹھے ہون گے اذان تو پہلے وضو کر کے مسجد میں بیٹھے ہون گے نماز تو دور نکل نماز تو پہلے وہ اذان کے انتظار کرتے ہون گے کیا گرو کل بروز قیامت جنت دے سامنے جاوے گا فرشتے پوچھیں گے یار تسی کیڑا عمل کرتے رہے ہو کیڑا عمل کرتے رہے ہو کیا تہاڈی ولایت دا کو ملی ہے یا تانوں رسالت تے نبوت ملی ہے وہ حضور دے غلام ہاتھ جوڑ کے عرض کرن گے او نا نا اسی نہ کوئی ولی نہ کوئی رسول نہ کوئی نبی اسی تے حضور دے غلام اسی تے حضور دے غلام انہیں کہ یار کیڑا کام کرتے رہے ہو کیسی ہو تے کوئی کام نہیں کیتا ہاں پر نماز دی طلب واسطے نماز دی محبت جیسی اذان تو پہلے وضو کر کے مسجد وچ بیٹھے ہوندے سن اسی مسجد دے اندر پہلے بیٹھے ہوندے سن پتہ چلیا جڑا پہلا گروہ ہے جنہاں دے چہرے سورج وانگو چمکن گے انہاں دا عمل کی سی او اذاناں تو پہلے وضو کر کے مسجد وچ انتظار ہوندے کردے سن تا کر کے انہاں دا مقام اے ہے قیامت والے دہاڑے انہاں دے چہرے سورج وانگو چمکتے ہوں گے اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلام ذرا غور کرے آجے جو دوسرا گروہ چوٹی دی چاند کو چمکتے ہون آئے گا انہاں کو فرشتے پوچھیں گے یار تسی کیڑا عمل کردے ہو تانوں بھی رب نے ولایت دتی ہے کوئی رسالت دتی ہے او بھی رو کے ہاتھ جوڑ کے عرض کریں گے نا نا اسی کوئی ولایت رکھن والے نہیں نہ کوئی رب دے رسول تے نہ کوئی نبی اسی تے حضور دے غلام وضو کر کے باوضو رہ کے اپنے دکانوں تے بیٹھے ہوندا سا وضو کر کے اپنے کماں کاراں وچ لگے ہوندا سا لیکن جدوں رب دی آواز آندی اے آواز آندی تے اسی دوڑ کے اللہ دے گھر لگے جاندے اسی سارے کم چھڈ کے دوڑ کے اللہ دے گھر لگے جاندے پتہ چلیا جڑا دوسرا گروہ جنہاں دے چہرے چوٹی دے چن وانگو چمکتے ہون گے انہاں دا طریقہ کار کی سی انہاں دا طریقہ کار اے سی وہ وضو پہلے بنا کے کھڑے ہوندے سن وضو پہلے بنا کے کھڑے ہوندے سن اپنے کماں وچ اپنے دنیاوی معاملات وچ لیکن جدوں ہی رب دی آواز آوی اللہ اکبر دی وہ سارے کام چھڈ کے فوراً اللہ دے گھر چلے آندے سن تا کر کے انہاں دے چہرے چوٹی کے چن وانگو چمکدے نے اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلام حضرت غور کرے آجے جدو تیسرا گروہ جنہاں دے چہرے ستارے وانگو چمکے ہوں گے انہاں کولوں فرشتے پوچھن گے یار تسی کیڑا عمل کیتا ہے تسی کیڑا وظیفہ تے کیڑا کر کے آئے جو اللہ پاک نے تانوں رتبہ تے شان دتی انہاں نوں پوچھا جائے گا کیا تسی ولایت رکھدے ہو اللہ دے ولی یا نبی ہو نا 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 اللہ دے کوئی نبی نہ کوئی رسول دے نہ ولی اسی تے حضور دے غلام اسی تے حضور دے غلام یا رسول تسی کیڑا عمل کرتے ہو جو اللہ پاک نے تانوں اے شان عطا کیتیاں نے اے رتبے تے اے مقام عطا کیتیاں نے او آکھن گے یار ساڈا ہور تے کوئی عمل نہیں ہاں ہاں اسی دکان تے بیٹھے ہوندے سا یا بازار وچ ہوندا سا یا پٹھے پہ بڑھتے سونا سا یا گھر تے کوئی دنیا دے معاملات ہوندا سا جدوں آواز آندی سی اشارہ عطا کیتیاں نے اے مقام عطا کیتے نے پتہ چلیا اے ترے گروہ کیڑے سورج وانگو چہرے چمکتے ہون گے انہاں دا عمل ویکھ لیا وضو کر کے پہلے مسجد بیٹھے ہوندے سن دوسرا جڑا گروہ آیا جنہاں دے چہرے چوٹی دے چن وانگو چمکتے ہون گے انہاں دا کی عمل سی وضو پہلے بنا لیندے سن جدوں اذان سنتے سن فوراً اللہ دے گھر آ جاندے سن
آتی وہ سارے کمکار چھڑ کے رب دی بارگاہ وچ آ جاندے سن پتہ چلیا اے مقام کینوں ملیا ہے نمازیاں اے سورج وانگو چہرہ چمکنا چودی دے چن وانگو چہرہ چمکنا اور ستارہ وانگو چہرہ چمکنا اے نماز دی پابندی کرن والا با جماعت ادا کرن والا اے رتبہ تے شان اللہ نے انہوں دیتے دعا کرو اللہ سانوں میں نماز دی پابندی دے گئے آسانوں میں یادی بنا چھڑے اور خود اندازہ رہو ادھر رب دا صدا آوے رب دی آواز آوے میرا مالک تے خالق بلاوے ادھر تر چودری دے کوئی نواب بلاوے ایسے جو تے تھانے بلاوے اتھے کیویں دوڑ کے جانے ہیں خوف بھی ہوتا ہے ڈر بھی ہوتا ہے میل بھی کر کے جانے ہیں یار سردار صاحب کدھر ناراض نہ ہو جاوے ایسے جو تھانے دار کدھر ناراض نہ ہو جاوے کوئی اب دنیا دے راضی کرن واسطے ہر معاملات کر چھڑتے ہو کیا مالک نو راضی کرن واسطے او دے ڈر تے نہیں آ سکتے مالک نو راضی کرن دے واسطے او دے ڈر تے نہیں آ سکتے اگر آ بھی جاندے ہو تے تہے دل دے نال توبہ کرو جدوں دل دے نال تسی عبادت کرو گے دل دے نال او دے سر پہ سجو ہو گے رب کعبہ دی قسم وال کی ہو سی رب بھی راضی تے شاہ عرب بھی راضی بل کی ہونا ہے رب بھی راضی تے شاہ عرب بھی راضی آؤ اگر جی نماز فائدہ نہیں دیندی نماز تے بڑا فائدہ دیندی ہے پر نماز پڑھن والا بھی ہوئے آج مسیحہ بھی عام نے جگہ جگہ چوک چوک کے مسجد بنی ہے او جی جامع مسجد بنی بھی او اس کی بڑا ادارہ ہے جی او فلاں ادارہ ہے او فلاں ادارہ ہے آج بڑے بڑے نام تے رکھ لینے سنگے ماربر لگ گئی ہے پر نمازی کتھے بھی یہ سمجھ نہیں ہوگی داڑھی رکھا لینا بڑی گل نہیں سر تے پگڑی پا لینا ایک بڑی گل نہیں متھے تے محراب بنا لینا بڑی گل نہیں حج کر لینا بڑی گل نہیں زکات تے عشر ادا کر لینا یہ بڑی گل نہیں سب تو بڑی گل ہے مسلمان ہونا اس مالک نو مالک بننا اس خالق دا بندہ بن کے رہنا یہ بڑی گل ہے یہ سب تو بڑی جہاد ہے اس 14 صدی کے اندر یہ سب تو بڑی جہاد ہے جڑا خود نو بچا جاوے تے اپنی آپ تے اولاد نو اپنے خاندان نو بچا جاوے میرے مٹھے آقا تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم اس 14-15 صدی دے بارے فرما دینے اس دور دے اندر جڑا خود رزق حلال کما کے کی چیز ذرا ذرا بولو چاہ رزق حلال کما کے بچیاں نو کھواوے خود بھی گناہ تو بچے تے بچیاں نو بھی بچاوے رزق حلال کما کے انہوں نو کھواوے اے جہاد تو بھی افضل ہے اے جہاد تو بھی افضل ہے یار اللہ پاک نے کیڑے سونے تندرستے دے چھڑے نے اور رب آنا پہ ان صلاۃ تنہا عن الفحشاء والمنکر ایک یہ سامنے ذرا بولو چاہتا رب دا ذرا آواز کرو ذرا اے رب دا قرآن ہے جیدہ عیدوں کا ایمان ہے وہ مسلمان ہے جیدہ اس رب دی کلام دے ہوتے ایمان ہے وہ مسلمان ہے جیدہ عیدوں کا ایمان نہیں وہ کافر ہے جب اذان ہوئے مسلمان کی کرتا ہے مسجد آؤں نا جی نماز ہوئے رب دی اذان ہوئے مسلمان تڑپ جاتا ہے دوڑ کے مسجد میں آتا ہے کہ میں بھی اللہ کا شکر ادا کر رہا جو میرے خالق نے یاد کیتا ہے کہ کافر کی کرتا ہے وہ آتا کرے مسجد ادھر بولو چاہنا تاکہ مسجد کبھی آیا کافر اور یار تسی نماز پڑھ کے پیو میں بھی پڑھ لاؤں کوئی تسی زکات دے پیو اور میں بھی پڑھنا دے جاواں تسی خیرات کر دے پیو میں بھی پڑھنا خیرات کر لاواں وہ تسی حج دے پیو میں بھی نام لے جاؤ کبھی آکھے وہ کافر ساڈا عمل نہیں کرتا اسی مسلمان حکومت کا عمل کرتے ہیں کوئی نہیں کرتے مسلمان نماز تو بچھڑتا نہیں ذرا غور کریا جی مسلمان نماز تو بچھڑتا نہیں تے کافر نماز نو پڑھتا نہیں مسلمان تے کافر دے وچ فرق نماز دا ہے اے نوٹ کر لیا جی مسلمان تے کافر دے وچ
وقرۃ عینی فی الصلاۃ، میرے میٹھے آقا کا فرمان ہے نماز میری اکھاں دی ٹھنڈا کر۔ جس محبوب کا کلمہ پڑھ کے بیٹھا ہے وہ محبوب آگا پہ ہے نماز میری اکھاں دی ٹھنڈا کے۔ یہ واقعی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پیار کرنا ہے تو نماز دی پابندی کر، رب دے قرآن دے نال پیار کر، رب کعبہ دی قسم ہے جیڑی پریشانی ہے جیڑی مشکل ہے جو بھی پریشانی ہے جڑے رب دی نماز وچ آ جاسے اے سر بسجو ہو جائے کہ جھکا دے سے بلکہ ہو سی رب بھی راضی تے شاہدار بھی راضی۔